پتہ ہی نہیں کیڑا ساڈے دین دا خیر گاہ ہے، کیڑا ساڈے دین دا معاذ اللہ الٹا اجاڑا کرنے والا ہے، تباہی پھیرن والا ہے، تاکہ اسی دشمن تو بچیے تے دین والے سجن دے نال لگ جائیں۔ رب نے جو قرآن میں فرمایا ہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین، اللہ تو ڈرو تے سچیاں دے نال ہو جاؤ۔ سچے جھوٹے دا پہلے پہچان ہوے گی تے پھر سچیاں نال لڑا گے نا۔ ایک بندے کدی پھل ویکھے ہی نہیں، انہوں تے بھاویں کپڑے دا پھل بنیا بتا دے، انہیں آکھنا اصلی، انہوں کی پتہ اصلی نقلی دی پہچان کی، جنہوں پہچان ہوے گی انہوں پتہ لگے گا بھئی اے اصلی ہے نقلی ہے۔ ساڈے کول پہچان اج ختم ہو گئی ہے، تا کر کے ہر نقلی جڑا ہے وہ سانوں اصلی نظر آتا ہے، اصل دی سانوں پہچان ہی نہیں ہے۔ اے پہچان ادوں ہوندی ہے جدوں اللہ دے کسے کامل فقیر تے سنگت صحبت نصیب ہو جائے یا انہاں دے کول بہن والے دی سنگت صحبت نصیب ہو جائے۔ یہ میں نتیجہ کڈیا ہے ارک نچوڑے ہی ہے۔ میں تے گناہگار نہ بندہ، لیکن اللہ پاک نے فضل فرمایا کچھ عرصہ رب دے پیارے دی خدمت دا موقع ملیا ہے، جس دی وجہ نال تسی محسوس کرو گے تانوں ایسیاں گلاں سناواں گا جنہاں دے وچ کم از کم تہاڈے دلاں وچ اتنی روشنی آ جانی کہ کچھ نہ کچھ تانوں اصل تے نقل دی پہچان ہو جائے۔ اور انشاءاللہ وجیزے نے اتنی گل پڑھ لے پوری دلیل اور وثوق دے نال قرآن و حدیث دے مطابق فقہ شرع دے مطابق گل کراں گا۔ سب تو پہلے میں موضوع دا عنوان رکھی بیٹھا ولی دی پہچان۔ اس واسطے سب تو پہلے میں جس کتاب وچوں تانوں سنان لگا اس دا نام ہے شرح العقائد النسفیہ، امام سعد الدین تفتزانی رحمۃ اللہ تعالی علیہ شریعت دے بہت بڑے امام ہوئے نے اور اہل سنت دے عقیدے دی سب تو بڑی کتاب شمار ہوتی ہے، جیڑی مدارس کے اندر درساں دینی مدرسیاں کے اندر پڑھائی جاتی ہے، عربی دی آخری عقیدے دی کتاب وہ میرے ہاتھ کے اندر موجود ہے۔ اس دے وچوں تانوں ولی دی تعریف اور اس کی پہچان دساں گا۔ سنجیدہ مزاج ہو کے میری گفتگو نو سمجھو گے، سیاڑے سیاڑے بندے انشاءاللہ العزیز گل دا من پان سبحان اللہ۔ کاش کے ساڈی قوم دے اندر علم نو سنن دی اور حقیقت نو سمجھن دی توفیق آ جاتی پھر آج یہ حال نہیں سی ہونا جو آج ساڈا بنیا ہے۔ اللہ پاک سامنے آمین۔ تو امام سعد الدین تفتزانی کو چھوٹی ہستی نہیں، آپ جدوں طالب علم سن مدرسے دین دا علم حاصل کرتے سن، جنہ دی کتاب ہاتھ وچ لے کے بیٹھا اس امام دی گل ایک سنا کے گل اگے چلانا، آپ ذہنی دماغ کمزور سی، آپ کا سبق نہیں سی یاد ہوتا، لیکن محنت کرتے رہتے سن، لگے رہتے سن، کبھی تے اللہ پاک کرم کرے گا، لگیا رہنا۔ ایک دن رات کو مسجد وچ بیٹھ کے کتاب پڑھتے پہلے سبق پہ یاد کرتے، ادھر بارگاہ رسالت کے اندر منظوری ہوئی، حضور علیہ الصلوۃ والتسلیم نے کرم فرمایا، نظر رحمت فرمائی، حضرت خضر نے فرمایا جا آج سعد الدین کو ساڈے کول ہے، سبحان اللہ۔ حضرت خضر علیہ السلام آ گئے، آپ کہنے لگے پترا چل میرے نال چلیے ذرا سیر کر۔ آپ نے تو نہیں پتا آپ کو ویکھ کون ہے، ایک اجنبی پاپا آیا ہے تے کہندا پترا چل میرے نال، چھوٹی عمر ہے تے طالب علمی دا زمانہ ہے۔ آپ فرماتے نے پاپا جی تسی جاؤ، مینوں اگے سبق نہیں پہ یاد ہوندا، میں تہاڈے نال سیر کروں، تیرے استاد نے کی سنا۔
بچے چنگے سن جنہاں نوں اپنے علم دی قدر سی تے محنت دا شوق سی ہن تے حرام رہ گئے ساڈے ورگے خیر آپ نے بابے نے فرمایا بابا جی تسی جاؤ میں نہیں جا سکتا میں اجے سبق یاد کرنا بابے نے نکلے پھر آ مدر پترا چل میرے نال سیر کر آئیے ذرا ٹور پھر آئیے عرض کرتے ہیں بابا جی تو اگے بھی آکھے مینوں سبق نہیں یاد ہوتا پیا مہربانی کرو تسی جاؤ میں اپنا سبق یاد کرنا ہے تیسری بار بابے جی آئے نا تے کہنے لگے ساتھ الدین تینوں مدینے والے یاد سبحان اللہ جدوں انی گل کیتی آپ فرما دے نے اے ساتھ الدین چل اٹھ میرے نال چل تینوں اللہ کا محبوب یاد پہ فرماتا سبحان اللہ جدوں انی گل کیتی حضرت امام سعد الدین تفتازانی رحمت اللہ علیہ نے گل سنی آپ دے ہوش گم ہو گئے اٹھے تے دوڑ گئے جُتی بھی نہیں پائی عرض کردے نے سونیا جے سونے محبوب نے یاد کیتا تساں مینوں پہلے کیوں نہیں دسیا اور حضرت خضر علیہ السلام نے اپنا پتہ دسیا فرمایا مینوں خضر آکھ دے تینوں اللہ دے پاک محبوب یاد کا فرما دے اور حضرت امام سعد الدین تفتازانی سرکار حضرت خضر دے نال جدوں محبوب خدا دی بارگاہ وچ حاضر ہوئے جدوں حاضر ہوئے آپ نے فرمایا اے سعد الدین تینوں اساں یاد کیتا تو آوندا نہیں سی عرض کردے نے سونیا مینوں انہاں دسیا نہیں جدوں دسیا ہے پھر پوچھ لو میں تے جُتی بھی نہیں پائی سبحان اللہ جناب دی بارگاہ وچ حاضر ہو گیا ہاں میرے نبی نے فرمایا میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے سعد الدین دس تینوں کی چاہیے عرض کردے نے حضور مینوں سبق نہیں یاد ہوندا جناب دے دین دا علم حاصل کر رہا مینوں یاد نہیں ہوندا فرمایا جا اج تو بعد تینوں یاد ہو جائے گا جدوں حضور نے اجازت دیتی واپس تشریف لے آئے صبح ہوئی استاد نوں سبق سنان لگیا استاد کو بھی بند کچھیاں اچھیاں گلاں شروع کر دتیاں سبحان اللہ وہ کرم جو ادھر ہویا سی استاد حیران ہویا اج کہہ رہے اے تا او بچہ ہے جنوں کدی سبق نہیں سی آوندا لیکن اج میرے نالوں بھی بات تقریر کیا کردا ہے انہاں او سمجھ گیا استاد بھی اس ویلے دے کامل سن او سمجھ گئے اج گل وچ کچھ ہو رہے ضرور اینو بارگاہ مصطفیٰ دا فیض نصیب ہو گیا سبحان اللہ سبحان اللہ معلوم ہویا ساڈا نبی اج بھی کرم میں فرماندا ہے جے کوئی لین والا سبحان اللہ ساڈے لین وچ کمی ہے ادھر کمی نہیں ہم تو مائل پر کرم ہے کوئی سائل ہی نہیں ہم تو مائل پر کرم ہے کوئی سائل ہی نہیں راہ دکھلائے کسے کوئی راہ منزل ہی نہیں سبحان اللہ رب دا راہ وکھان والے ہن بھی موجود نے کو ویکھن والے نے چلن والا تے ہوے خیر او امام سعد الدین تفتازانی پھر اللہ تعالی دے پاک محبوب دا فیض جو آیا تے ایڈا بڑا امام بنیا کہ انہاں دی کتاباں اج درس نظامی دے اندر ایک دلیل دی حیثیت رکھدیاں نے اے انہاں دی عقیدے دی کتاب میرے ہاتھ دے اندر موجود ہے درس نظامی دے طالب علماں نوں عقیدے دی سب تو وڈی ہے کتاب پڑھائی جاتی ہے شرح عقائد جنوں آکھدے شرح عقائد النسبیہ امام سعد الدین تفتازانی دی آپ نے اس دے اندر ولی دی جڑی تعریف کیتی ہے وہ سنو تے پھر تسی اپنے آپ تہاڈا دل فیصلہ کرے گا بھی اصلی کیڑا تے نقلی کیڑا ہے جی بولو کیونکہ ہر شے کائنات وچ اصلی بھی ہے تے نقلی بھی ہے اس وقت ذرا پہچاننا مشکل ہو گیا ہے کیونکہ نظریے بڑے بدل چکے ہیں ہن میں یار بدل چکے نے اج کتیاں دی لڑائی کران والا بھی پیر بڑے بیٹھا ہے جناب علی تو تماشے کے
پتہ نہیں کی کچھ کرن والا بھی پیر بنیا کھڑا ہے لیکن جیڑی تعریف امام صاحب نے لکھی ہے جدو سنو گے پھر تمہیں پتہ لگے گا ولی وہی ہوتا ہے جڑا نبی پاک دی شریعت دا پورا پورا پابند اور تابعدار ہے سبحان اللہ آپ فرمانے لگے الولی هو العارف بالله تعالی و صفاته حسب ما يمكن ان يواظب على الطاعات والمجتنب عن المعاصي سبحان اللہ امام سعد الدین تفتازانی فرماتے ہیں ولی دی تعریف ہے ولی او عارف باللہ اللہ دی معرفت رکھن والا العارف باللہ تعالی اللہ تعالی دی ذات دی بھی معرفت رکھن والا ہوئے وصفاتہ اللہ تعالی دی صفات دی بھی معرفت رکھن والا ہوئے حسب ما يمكن اپنی طاقت کے مطابق المواظب علی الطاعات نبی پاک دی شریعت کے مطابق عمل کرن والا ہوئے سبحان اللہ حضور دے ہر حکم دے چلن والا ہوئے عبادت ریاضت محنت مشقت نبی پاک دی شریعت دے مطابق ہر نیکی کرن والا ہوئے المجتنب عن المعاصی تے ہر گناہ تو دور رہن والا ہوئے ہر گناہ تو دور رہن والا ہوئے اے ولی دی تعریف ہے المعرض عن الانہماک فی اللذات والشہوات آپ فرماتے ہیں کہ اس دی اگلی صفت ہے اور لذتاں خواہشاں شہوتاں دے پیچھے نہیں چلتا اپنی خواہش دے پیچھے نہیں چلتا اللہ کے دے رسول دے حکم دے پیچھے چلتا سبحان اللہ اگر اس کی وضاحت کی جائے تو ایک ایک جملے دے پیچھے پتہ نہیں کتنا کتنا سمندر ہے لیکن میں جیڑی گل سمجھانا چاہنا ضروری اور سمجھو وقت مختصر ہے آپ فرماندے نے نیکیاں کرن والا ہوئے تے گناہاں تو بچن والا ہوئے نبی پاک دی شریعت دے مطالعہ دا پابند ہوئے اوندا ہر کام حضور دی سنت دے مطابق سبحان اللہ پھر کی بڑھدا ہے ولی اللہ جنہ جنہ حضور دی تابعداری وچ بڑھتا جائے گا اونہ اللہ دا قرب زیادہ حاصل کرتا جائے گا سبحان اللہ جنہ نبی پاک دی شریعت تابعداری کو پیچھے ہٹتا جائے گا وہ پاویں کسے پیر دا پتر ہوئے پاویں کسے مولوی دا پتر ہوئے پاویں کسے ولی دی اولاد وچ ہوئے شریعت مطہرہ ایسا کنڈا اور پیمانہ ہے جنہ اس کو پیچھے ہٹے گا اللہ دی رحمت اور قرب تو دور نہ جائے گا جنہ شریعت مطہرہ تے عمل کرتا جائے گا پاویں برادری دا ارائی ہوئے اللہ دے نیڑے ہوتا جائے گا سبحان اللہ سید نبی دا دین نبی دی شریعت چھٹے وہ رب دی رحمت تو دور ہو جائے دان کر کے تساں غور کرو اولیاء کرام کے پیر پہلے بھی تاجدار گورا حسنی حسینی سید نے لیکن آپ مرید میں پیر سیال لجوا سبحان اللہ اور پیر سیال سید نے سید چکیا کھڑا ہے غیر سید نے پورے وجہ کی ہے انہیں دسیا ہے اوے ایتھے نسب برادری نہ ویکھی ایتھے دل ویکھیا جاندا ہے جندا دل مولا نال لگ جائے وہی بڑی شان والا ہے سبحان اللہ نسب بعد نبی دی شریعت آئینہ ضرور ہے سید بھی ہوئے تو پھر دین تے چلن والا بھی ہوئے تو پھر سننے تے سواگ ہے سبحان اللہ جے سید ہو کے دین چھڈے تے پھر اے نہ سمجھی کہ پھر او سید دین تے چلن والے نالوں اعلی نہیں او دا نسب اپنی تھاں تے اس دی عظمت اپنی تھاں تے ہے لیکن پھر اس سید کو بھی نبی دا دین فرماتا ہے تو اون دے بوئے تے چپ
جڑا رب دی رحمت دے زیادہ بیڑے پیر بلے شاہ سرکار سید سن آپ دے مرشد سائی نیت سن مرائی سن برادری دے برادری والے آکھیا پیر بلے شاہ سرکار تسی سید ہو کے آئی تے کوے تے پوچھو کہ او ساڈی تے برادری دا تساں نک لوا دتا بستی کرا دتی ہے تے بلے شاہ سرکار فرمان لگے او جدوں دا آرائی دے کوے تے ڈگا اودوں دے تے رب دی خبر ہوئی ہے سبحان اللہ اودوں دے تے رب دا سیدھا راہ لگا فرمایا اوے انہاں برادریاں تے فکر نہ کریا جے قیامت والے دن رب دی بارگاہ وچ تقوی پرہیزگاری ویکھی جانی ہے برادریاں تاں آپ نے سید ہو کے کی فرماتے ہیں فرمایا بلے نو سمجھاوڑ آیاں بھیڑاں تے پھر جائیاں بلیا چھڑ دے بلیا من لے کہنا ساڈا نہ لگ مگر ارائیاں اگو آپ نے کی جواب دیتا فرمایا بلے نو جو سید آکھے وچ جہنم جائیاں بلے نو جو ارائی آکھے جنت پینگا پائیاں سبحان اللہ سبحان اللہ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ رحمت اولیاء بلے نو ارائی آکھو کیوں وہ فنا فی شیخ لوگ جڑے مرشد وچ فنا ہو گئے اوے لبدے ہی تاں ہے جدوں اپنے مرشد جڑا دین دے اوتے چلن وچ کامل ہوے اون دے پیچھے جدوں اپنے آپ نو بندہ فنا کردا ہے پھر رب دا سیدھا راہ لگدا ہے اے نہ سمجھی کہ بہتیاں کرامتاں مخاوے تے ولی ہے نہ مخاوے تے ولی کرامتاں بھی ولی دی نشانی نہیں سب تو بڑی دی نشانی حضور فرما دیں الاستقامت فوق الکرام دین تے پکیا ہو جانا ایک کرامت نالوں بھی بڑی کرامت سبحان اللہ ایک کرامت نالوں اونچا درجہ ہے اسی آنے جڑا ہوا ہے چھڑ کے آوے دریا تے ٹکڑا پھرے کرامتاں مکھاوے او بڑا ولی ہے تے بھاویں شرع تے چلے تے بھاویں نہ چلے نہ اے اللہ دے فقیراں دا اے طریقہ نہیں نہ انہاں دا جناب علی سبق ہے میں تے گل پڑھی حیران ہی ہو گیا اعلی حضرت امام اہل سنت سرکار نے گل لکھی فرمایا جیڑا سی نا نمرود جانتے ہو نمرود خدائی دا دعوے دار انہوں بھی منن والے کئی ہے سن بیوقوف انہوں نے ایک تالاب بنایا سی تے اس تالاب وچ اپنے منن والے نوں آندا سی تسی سویرے روزانہ صبح صبح کوئی شے وچ پانی کسی نے پانی لیا کے وچ سٹنا کسی نے دودھ سٹنا کسی نے شہد سٹ دینا کسی نے کوئی شے اپنی توفیق کے مطابق انہاں اپنے اپنے نذرانے اوتے لیا کے وچ سٹنے پھر جدوں سارے وچ اپنے نذرانے سٹ لینے انہیں آکھنا ہن اپنے اپنے بھانڈے پیالے نیڑے کرو انہاں نیڑے کرنے جیڑی شے جن پائی ہونی وہ واپس آونی امام اہل سنت سرکار نے گل لکھ کے فرمایا عادت کے خلاف کام کر کے دکھا دینا ولایت کی نشانی نہ سمجھا دے فرمایا رب امتحان واسطے اپنے دشمنوں کو بھی کئی بار ان دے کام لے لے گا دجال آئے گا عجیب و غریب کام انہیں کو نہیں کرنے نے یہ نشانی نہیں سب تو بڑی نشانی نبی پاک دی شریعت دی تابعداری ہے اس تو بعد پھر کرامت داتا علی اجبیری سرکار نے کوئی بندہ آیا 8 دن رہا 8ویں دن جان لگا فرمایا بھیا کدھر آیا سی حضور میں تو مرید ہونا آیا سی فرمایا ہویا نہیں کہنے لگا کہ میں تے آیا سا کہ کوئی کرامت ویکھاں گا تے مرید ہوگا 8 دن ہو گئے کوئی کرامت ہی نہیں ویکھی میں چلا وا فرمایا اے دس 8 دناں وچ حضور دی شریعت دے خلاف کوئی کام میرا سبحان اللہ سبحان اللہ کوئی کام میرا نبی پاک دی شریعت دے خلاف ویکھے نہیں
حضور نہیں دیکھیا فرمایا علی حجویری دی اس تو بڑی ہور کوئی کرامت نہیں معلوم ہویا کرامتاں مخان نال ولی نہیں بندا ولی بندا ہے نبی دی تابعداری دے نال اپنے دل نو صاف کرن نال دل وچوں ہر شے دی محبت کڈ کے صرف اپنے رب دی محبت پاوے رب دے محبوب دی پاوے پھر ولی اس سے گل نو حضرت سلطان باؤ نے اپنی زبان سے سمجھایا ہے تہاڈا ذوق تے سنا دے سبحان اللہ پیر باؤ فرمانے نے نہیں فقیری اے جلیاں مارنے ستے لوگ جگاوڑے نہیں فقیری وچ ہوا دے مسلح پا ٹھہراونے نہیں فقیری اے باندی ندیاں سکیاں پار لنگھاونے نام فقیر کو ناتا پاہو جڑے دل وچ یار ٹھکاونے سبحان اللہ اللہ یا رسول اللہ یا علی میرے امام اہل سنت مجدد دین و ملت امام احمد رضا فاضل بریلی رحمت اللہ علیہ سرکار دے کولوں یہی سوال کسے کیتا کہ حضور دسو نبی پاک دی شریعت تو بغیر کوئی ولی بن سکتا ہے یا نہیں آپ نے منجاب دین واسطے ایک رسالہ لکھیا جن دے اندر 60 اللہ دے ولیاں دے قول نقل فرمائے نے سبحان اللہ 60 ولیاں دے سارا تے میں جناب کو نہیں سنا سکاں گا ایک دو تین گلاں جناب کو سنانا تاکہ تہاڈا دل نو تسلی ہو جائے سب تو پہلا آپ سرکار نے غوث پاک میران دا فرمان لکھیا سبحان اللہ ذرا اونچی ہو کے بولنا سبحان اللہ سبحان اللہ فرماتے نے غوث پاک میران رضی اللہ تعالی عنہ فرماتے نے الولایت ذل النبوۃ والنبوۃ ذل الالہیہ وکرامۃ الولی استقامۃ فعل علی قانون قول النبی صلی اللہ علیہ وسلم سبحان اللہ آپ فرماتے ہیں میرے دوست پاک میرا نے فرمایا ولایت النبوت دا سایہ ہے سبحان اللہ نبوت الوہیت دا عکس ہے فرمایا ولی دی کرامت کی ہے استقامت و فعل علی قانون قول النبی فرمایا جڑا حضور دا فرمان ہوئے حضور دا حکم جس پاسے ہوئے اوتھے اس حکم دے مطابق ولی عمل کر کے پھر پکا ہو جائے پھر سمجھ لے ولی نے اپنی کرامت دا ظہور فرما چھڑیا اور اگے آپ سرکار نے حضرت جنید بغدادی دا قول جڑا لکھیا بڑے کمال ہے جنہاں دا لقب سید الطائفہ گروہ صوفیاء دے سردار حضرت جنید بغدادی دے کول ایک بندہ کہنے لگا حضور فلانا بندہ آندا ہے شریعت دین اے جڑا قانون حلال تے حلال کرو حرام تو بچو ایک کام تے اتنی دیر نہیں جنی دیر تک بندہ اگے منزل تک نہ پہنچے جویں چھت تے پہنچ جائے سیڑھی دی ضرورت نہیں اب پڑھ جو کیا فرمایا بندے نے سوال کیتا حضور فلانا بندہ ہے اے تے اللہ دے قرب دا وسیلہ نے تے جڑے پہنچ گئے نے انہاں نوں وسیلے دی کیڑی لوڑ ہے اسی پہنچے ہوئے لوگ ہاں سانو دین دی لوڑ نہیں شریعت دی لوڑ نہیں میرے حضرت جنید بغدادی نے فرمایا
صدقوا فی الوصول ولکن الی سقر، فرمایا وہ سچے نے، پہنچ گئے نے، پہنچ ضرور گئے نے، پر پہنچے جہنم وچ نے۔ فرمایا پہنچ گئے نے پر پہنچے دوزخ وچ نے۔ فرمایا نبی پاک دی شریعت تو بغیر کوئی جنت جاوے ہو ہی نہیں سکتا۔ شیطان آیا بدل دی شکل ہے، بدل نہیں ہوتا، بدل دی شکل آیا حضور غوث پاک میرا دے کول، آپ عبادت پہ کرتے تھے، آگے کہنے لگا اے عبد القادر تیریاں عبادتاں قبول ہو گئی ہیں، جا ہن اج تو بعد تینوں عبادت کی لوڑ نہیں۔ آپ نے پڑھیا اعوذ باللہ من الشیطان الرجیم، بڑے آلہ نے فرمایا لانتیا میں گمراہ کرن آیا، فرمایا نبی دا مقام ساری کائنات نال اونچا ہے تے مرن تک، جان تک، دنیا تو پردہ فرمان تک ساڈے نبی نے رب دی عبادت نہیں چھڈی، اسی کیویں چھڈ دئیے؟ سبحان اللہ، اسی اپنے نبی تو اونچے ہیں۔ شیطان سمجھ گیا میرے چکر وچ نہیں آن لگا، شیطان آندا ہے عبد القادر تینوں تیرے علم نے بچا لیا، آپ نے پھر اعوذ باللہ پڑھیا، فرمایا او لانتیا مینوں پھر دھوکا دے رہے تو آنا میرے علم نے بچایا، نہیں مینوں اللہ دی رحمت نے بچایا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایک فرمان 40 فرمان اور سنا دینا، حضرت سیدی ابراہیم دسوقی رحمت اللہ تعالی علیہ اعلی حضرت فرماندے نے کہ وہ اللہ دا ولی ہے، فرمایا ولیاں وچ بڑے 4 کتب نے، ولیاں وچ 4 بڑے کتب نے، یعنی سارے ولیاں دے سردار نے 4 ولی جنہاں وچوں پہلے غوث پاک نے، سبحان اللہ، سارے بندے۔ دوسرے حضرت سید احمد رفاعی بہت بڑی شان والے بھی ولی ہوئے۔ تیسرے حضرت سید احمد کبیر بادوی رحمت اللہ علیہ۔ چوتھے حضرت سید ابراہیم دسوقی، سبحان اللہ، یعنی وہ چوتھے کتب جڑے سارے ولیاں دی سرداری جنہاں نوں ملی انہاں دا فرمان ہے، وہ کی پہ فرمان ہے؟ بولو سبحان اللہ۔ فرمایا الشریعت ہی الشجرہ والحقیقت ہی الثمرہ، فرمایا شریعت درخت ہے، حقیقت ولایت اس درخت دا پھل ہے، سبحان اللہ، جڑا آکھے میں پھل کھانا ہے تے آکھے درخت دی لوڑ نہیں، او دے نال دا پاگل دنیا وچ لبنا ہی نہیں۔ فرماندے نے اے حقیقت ولایت شریعت مصطفیٰ والے درخت دا پھل لے، اے پھل وہی کھاوے گا جڑا پہلا نبی دی شریعت دا درخت لاوے گا۔ میں تے حیران ہوں انہاں لوکاں تو جڑے نہیں جی پھر فقیراں لوکاں نوں کیڑی لوڑ ہے نماز دی روزے دی حدیث تے چلن، وہ تے بڑے فقیر ہوئے۔ ساڈے جن کئی جاہل ہیں نا، یہ جاہلاں دے پیچھے لگن والے، وہ نہیں جی بابیاں نوں پھر کیڑی لوڑ ہے انہاں چیزاں دی۔ سب تو بڑا بے ایمان ہے جڑا ان دی گل کرے، نا نا نبی تو بڑا تے مقام کسے دا نہیں ہو سکتا، تے نبی عبادت اپنے آپ تے لازم کرن تے امتی نہ کرے، پھر امتی کہدا ہے؟ ساڈا عقیدہ ایمان ہے، اور تسی آندے ہو گئی ولی وہ ہوتا ہے جنہوں شریعت تے عمل دی لوڑ نہیں، ساڈا عقیدہ ہے ولی نبی دی شریعت دا انج پابند ہوندا ہے جیڑا اون دے کول آ کے بیٹھ جائے اونوں بھی نبی دا رنگ چڑھا چھڑدا، سبحان اللہ، اونوں بھی نبی پاک دے دین دا رنگ چڑھا چھڑدا ہے۔ ایک گل تانوں بڑی لطیف سناواں، پیر میرے علی تاجدار گولڈا رحمت اللہ علیہ کو تسی جانتے ہو، آپ دے خلیفے ہوئے نے لودرا شریف تے، میرے دادا مرشد نے،
حضور سیدی امام الاولیاء سید امام علی شاہ صاحب سبحان اللہ یہ پیر میرے علی تاجدار مولا دے خلیفہ سے لودرا دے اندر انہاں دا دربار ہے. آپ دے کول ایک بندہ آیا مرید ہونا واسطے. گل بڑی سنن والی ہے ذرا توجہ رکھنا. بندہ آیا مرید ہونا واسطے. کہنے لگا حضور میں مرید ہونا ہے پر میری ایک شرط ہے. مرید ہونا ہے پر میری شرط ہے. عجیب مرید ہے پیر شرطاں رکھنیاں نے یا مرید رکھنی. ان دے بھی کئی مرید ہوتے ہیں. او ساکھیا بابا جی مرید ضرور ہونا ہے پر میری ایک شرط ہے منو گے تو مرید ہو جاواں گا ورنہ نہیں. بابے ری موج وچ بیٹھے سن فرمایا بیلیا دس تیری کیڑی شرط ہے. انہیں آکھیا جی میں چور بڑا پکا ہاں تے بے نماز بھی ہاں. چوری بھی میں کوئی نہیں چھڈنی تے نماز بھی کوئی نہیں پڑھنی. پریشان نہیں ہونا تو ساڈے نال دا بھی ہو سکدا. انہیں آکھیا نماز بھی نہیں پڑھنی. نعرہ تکبیر اللہ نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری شان اولیاء. انہیں آکھیا جی نماز بھی نہیں پڑھنی تے چوری بھی نہیں. جی میرے سے بھی آنا پیر جی ساڈے حصے دی پر تسی پڑھتے ہیں سانو کادا وقت پایا. انہیں آکھیا جی میں نہیں پڑھنی نماز مرید کرنا جے کار کو نہیں کرنا تے میں گھر جانا. فقیر اللہ دا موج وچ بیٹھا سی. تانوں پتہ ہے رب دے ولی موج وچ چوڑ تے رنگ چڑھا دے. چاہو کہ بولنا سبحان اللہ. اللہ دے فقیر نے فرمایا آ جا بیلیا ہاتھ اگے کر. ہاتھ پڑیا مرید فرمایا. مرید فرما کے فرمایا بیلیا اسا تیری شرط مننی ہے ہن ایک شرط ساڈی ہے تو بھی مان. سبحان اللہ فرمایا کہ ساڈی بھی شرط ہے منے گا. انہیں کہا جے تساں میری مان لئیے تے میں تہاڈی مان لواں گا. سبحان اللہ. ہن اللہ دے ولی دے طریقے ویکھ محمدی رنگ چڑھا. سبحان اللہ سبحان اللہ صدقے جائیے. آپ نے فرمایا بیلیا تو شرط لائیے نماز نہیں پڑھنی چوری نہیں چھڈنی. ساڈی شرط اے اے دس جتھے میں نماز پڑھاواں اوتھے پڑھے گا. سبحان اللہ. جتھے میں ہوا اوتھے چوری نہ کرے گا. جتھے میرا پیر ہوئے میں اوتھے چوری کرنی. پیر میرا آگے بیٹھا ہوئے میں اوتھے چوری کر سکنا. بندہ پاویں گناہگار ہوئے اندر دل وچ ادب اللہ آیا نہ ہونا چاہیے. سبحان اللہ. اور بندے چنگے سن ادب والے سن ادب نال ہی بیڑا پار ہوندا ہے. سبحان اللہ. انہیں آکھیا جی توبہ میری جتھے میرا پیر ہوئے گا بھلا میں اوتھوں چوری کرنی. جتھے تسی بھلا نماز پڑھو پھر بھی نہیں میں پڑھا ایڈا بد وقت بھی میں کوئی ٹھیک ہے میں گناہگار ہاں پر ایڈا بد وقت بھی نہیں. جتھے تسی پڑھاؤ گے اوتھے پڑھاں گا جتھے تسی ہوے گے اوتھے چوری نہیں. پیراں نال گل مک گئی. پیراں آکھیا ٹھیک ہے. اگلی گل دا تے انہاں نہ پتہ رب والے واسطے تے ساری کم زمین دو قدم. سبحان اللہ. جدوں مرید ہو کے گھر پہنچیا نماز دا ٹائم ہویا ویکھیا پیر نے جماعت کرنا. سبحان اللہ. انہیں ویکھیا حیران ہو گیا چھتی نال وضو کر کے وعدہ کیتا سی پیراں نال میں جتے تساں پڑھائی اوتھے. کئی بندے پریشان بیٹھے نے ماشاءاللہ سانو نہ انج دا پیش کر. بھئی یار پریشان نہیں ہونا میں تے آکھاں گا شالا ٹکرے انج دا پیش. جیڑا ساڈے وٹ کتے ہیں ولی ہوندا ہی او جندا اپنا بھی وٹ نکلیا ہوندا تے جیڑا کول آ جائے اوندا بھی کڈ چھڑدا ہے. سبحان اللہ. سچ کسے آکھیا ولی پڑ کڈھا کے تے ول ہو گئے تینوں ول کڈھان دا نہیں ول
निकल जा सने हो जदों रब होया तेरे वल यारा सुभान अल्लाह नारे तकबीर अल्लाह नारे रिसालत नारे हैदरी या पीर ने फरमाया वो घर चला गया देखा पीर साहब नमाज पढ़ करांदे छेती नाल वुजू करके नमाज विच लड़िया भी पीरां नाल वादा कीता जिथे तुसी पढ़ाई उत्थे पढ़ांगा नमाज पढ़ी सलाम फेरिया तो पीर ने कहा पीर ने उन्हें सोचा भी लगता काम डट है उधरों भी तो सैयद सी तो सैयद दा मुरीद है रंग पूरा मोहम्मदी चढ़िया होया अगली नमाज दा वक्त आया वो जिथे भी लगा फिरता सी वेंदा कि ये पीर साहब जवान लाले नु केड़ी दूर है कुछ अता के 40 नमाज़ां मेरे पीर इमाम शाह लजपाल ने वो जमात में पढ़ाई सुभान अल्लाह 40 नमाज़ां उड़ते तो पीर आने ना सानू शरीनी दे तो तू जो मर्जी कर चलता है पर जेड़ा कामिल होवे वो वंड कटदा है ओनू शरीनियां दी लोड़ नहीं होती जिंदी निगाह मुस्तफा करीम दे उत्ते होवे ओदी दुनिया दी निगाह विच दुनिया समा सकदी नहीं मैं गल खत्म करना वक्त हो चुका है आपने 40 नमाज़ां पढ़ाईयां ना कहने लगा हाथ जोड़ के हुजूर हुण तुहाडे आउण दी लोड़ नहीं मैं आपे ही पढ़ी सुभान अल्लाह फिर दिल ने सोचा यार पूरा नाल वादा कीता मैं चोरी नहीं छड्डी चलो नमाज के दा पीरा ला लिया चल के चोरी ना कर क्या एक थां ते संग मारी अगे देखा पीर दी मदीना सुभान अल्लाह मजिया निशान लगाया ताकि सत्तान मामा ने संग मारी जिथे जाए पीर साहब अगे कदमां च डिग पिया चोरी छुड़ाने सुभान अल्लाह ऐ नबी पाक दे इश्क दा रंग जेड़ा अल्लाह वाले अपनी नजरां नाल पिला तैबा से मंगाई जाती है सीनों में छुपाई जाती है मैं इश्क की प्यालों से नहीं नजरों से पिलाई जाती सुभान अल्लाह गल्लां ते बड़ियां ने दुआ कर अल्लाह पाक सानू अपने सच्चे लोगां दी पहचान अता फरमाए कि सच्चियां नाल लग के साडी दुनिया आखिरत सोहनी फरमाए आखिर